میں نظم تہاڈیاں سماعتاں دے سپرد کر رہیا ہاں۔ بڑا فیصلہ کن جیہے لوگ کھڑے ہو۔ میری نظم دا عنوان پہلے صفحے دا ناممکن، ناممکن ہے۔ ناممکن، ناممکن اس واسطے کہ پہلی صفحے تے اس عنوان نوں پورا لکھنا میرے وس دا تاں روگ نہیں۔ واہ واہ۔ دوسرا ناممکن اس واسطے ہے کہ اس تے عمل وی ناممکن ہے۔ مگر میں ادب دا طالب علم ہاں، پیغام دیونا میرا حق بندا ہے۔ میری نظم دا سرنامہ ہے جی، جاگ کسان جاگ۔ واہ۔ استاد ہوراں گل کر گئے نیں اخیر دے اُتے کہ دھرتی وچوں سونا کڈھن، جیندے رہن کسان۔ واقعہ سچ ہے کہ دھرتی چوں سونا پیدا کردن، مگر کسان ستا ہویا ہے، جس تے میں سرنامہ اپنی نظم دا دتا ہے کہ جاگ کسان جاگ۔ پھر جی توجہ کرنی ہے کہ ڈاکو چور وڈیرے بن گئے، اٹھی جاگ کسان۔ واہ، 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 واہ۔ ڈاکو چور وڈیرے بن گئے، اٹھی جاگ کسان، تیرے خون پسینے اُتے چلدا ہے پاکستان۔ اور ہیرے موتی محنت تیری، سونا تیرے کھیت، ہیرے موتی محنت تیری، سونا تیرے کھیت، امبر تے کستوری فصلاں، چاندی ورگی ریت۔ امبر تے کستوری فصلاں، چاندی ورگی ریت، ٹھگ لٹیرے لٹی جاندے، توں ستا بے چیت۔ ٹھگ لٹیرے لٹی جاندے، توں ستا بے چیت۔ تیرا حق نہیں دیندے تینوں دیس دے ٹھگ سلطان، تیرے خون پسینے اُتے چلدا ہے پاکستان۔ اور اگلا شعر ویکھنا کہ مشکل ہو گئی کھیتی باڑی، مشکل ہے بنیاد، مشکل مہانگے ریٹ توں لدھی، مشکل ڈاڈھی کھاد۔ مشکل مہانگے ریٹ توں لدھی، مشکل ڈاڈھی کھاد۔ مشکل ڈاڈھی کھاد۔ اور دھپاں ککر سر تے جھلے، پالیا سال کماد، مڑ وی پیسے مل نہیں دیندی، قرضے کڈھن جان، تیرے خون پسینے اُتے چلدا ہے پاکستان۔ اور مزدور کسان پئے منزل توڑی، اوکھے کٹے راہ۔ مزدور کسان پئے منزل توڑی، اوکھے کٹے راہ۔ دھان، کماد، تماکو، آخر پھٹ پئی جدن کپاہ۔ خرچے دھکے مول نہ ولے، گھٹ گئے سارے، گھٹ گئے سارے بھا۔ جنس وچیندیاں دھکے لیندا ہے، کھا جاندن ارمان۔ تیرے خون پسینے اُتے چلدا ہے پاکستان۔ اور بند ویکھنا بھائی کہ تیرا پاک پنجاب اے پورے پاکستان دا دل۔ تیرا پاک پنجاب اے پورے پاکستان دا دل، مڑ وی سود تے ڈیزل لینا ایں، بھر نوں سکدا بل۔ ککر جھل کے پالیں فصلاں، دے نوں سکدا بل۔ تیری جنس دا بھا نہیں لگدا، ہن تاں کھول زبان، تیرے خون پسینے اُتے چلدا ہے پاکستان۔ اور کئی ملاں دے مالک ہوندن تیرے دیس دے شاہ، تیرے گھر نہ ڈیوا بلے اوہنوں کی پرواہ، تیرے گھر نہ ڈیوا بلے اوہنوں کی پرواہ۔ مزدور کسان نوں مار مکایا ہے تاجر ٹھگ دربان، تیرے خون پسینے اُتے چلدا ہے پاکستان۔ پرزور تالیاں نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج دے وچ تشریف لیا رہے نیں بہت ہی خوبصورت لکھاری جناب قمر عباس آتش، جناب قمر عباس آتش آف شورکوٹ۔